چھولے مثالے چھولے چھولے کرارے چھولے مالٹے امرودے چھولے کرارے آلو چھولے کرارے چھولے مثالے چھولے صادق جی ماں چھولے بیچ رہے ہیں جی آلو چھولے بیچ رہے ہیں جی گھر دے بنا دیں نا اصل مڑ بیچ بوچ وینے جی شام نو کھانڈ پتی آدھی لے لی کوئی دودھ 20-25 کا دودھ لے لیا چائے شاہ بن گئی سارے کتنے جی بھائی سودا سجا لے لیتے ہیں جی دکان تو سودا لے لے شام نو کوئی چھولے بہت وغیرہ لے لے جڑے پیسے کوئی چارن چھولے دے وچ پا لے دیکھنا بس کرن والا کوئی نہیں کہ کراں جی بچہ پڑھدا ہے باقی کون دیندا کسی نو ہاں جی کوئی دے تے رہیا کوئی نہیں کسی نو بس شکر اللہ دا جی اللہ دی ذات جڑی نا کسی نہ کسی ٹائم کوئی بہانہ بنا دے سی کوئی دکان والا سباب بن جاسی کوئی ادھار مل جاسی دوے دے کوئی دیہڑی زیادہ لگ گئی کسی ٹائم تھوڑی لگ گئی 4,000 جی اس بندے نے 4,000 دیتا ہے اللہ تعالیٰ دا بھلا کرے اللہ تعالیٰ اس کو اس تو زیادہ دے سکھ صحت دے اللہ دی ذات اس نو حج کراوے بیت اللہ نصیب کرے ہاں جی اللہ دی ذات دے بچے نو سکھ دے دے کاروبار ہی سکھ دے میں اس تے راضی ہاں غریب بندہ چلو میری امداد کر دیتی جی بڑی مہربانی جی شکریہ جی بڑا راضی ہوں جی اللہ اس نو زیادہ دے اللہ دی ذات اس تو زیادہ دے ہاں جی اللہ تے 5 دن پاک یہ پیسے دا جی ماشاءاللہ کوئی اپنا کو امرود شمرود کو مالٹے شالٹے سویرے کچھ مطلب کاروبار دھندا کر کے تے کوئی روزی تے بنی سام ہاں جی اللہ اس نو زیادہ دے جی جس بندے نے امداد دیتی اللہ دی ذات اس نو حج نصیب کرے ایس بھی 4,000 پہنچایا انہاں دا بھی شکریہ بہت بہت شکریہ اللہ دی ذات انہاں نو بھی حج کراوے اللہ دی ذات اس تو زیادہ دے سکھ صحت دے طبیعت اور اللہ دی ذات قرآن پاک دی زیارت کرن نصیب فرماوے